لو مترو تے سنگیو تے بیلیو تے بھینو تے بھراوو، ماموں پاکستانی نے آغاز کرتا جی اج بٹ توں ہی۔ بٹ صاحب اج سویر سویر پریشان بیٹھے نیں، پتہ نہیں، پچھنے آں کے وجہ۔ بٹ صاحب، کے وجہ ڈھلے پئے ہو اج؟ اچھا، ویسے ہی سستی پئی ہے۔ اچھا، تسبیح پڑھن، ذکر الٰہی ہو رہیا جی، ماشاءاللہ۔ تک لو، ایہہ تکو، تسبیح ہتھے وچ چاہیدے، ذکر الٰہی کر رہیا مڑا بہہ کے سویرے سویرے، ماشاءاللہ۔ بٹ صاحب، کے پڑھ رہے ہو؟ بٹ صاحب دسو، شاید کوئی ہور وی عمل حاصل کر لوے۔ آہدن دین نوں پھیلاؤ۔ ایہہ کوئی ڈاہڈا وظیفہ مارنا ہے، چلہ تے نہ کردا پیا؟ ہیں؟ اچھا، اسی کر لئیے پہلاں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے جیسا تہانوں دسیا کہ بٹ صاحب جیہڑا جی نا، اج اسی آغاز بٹ صاحب توں کیتا ہے۔ تے مترو سنگیو، بٹ صاحب وظیفہ کر رہے نیں کوئی ڈاہڈا ہی۔ دعا کرو کہ جس مقصد واسطے کرن، اللہ انہاں نوں کامیابی دیوے۔ سارے دعا کرو، کسے دی دعا سنی جا سکدی۔ کیوں بٹ صاحب؟ تے دعا کرو ایہدے واسطے کہ جس مقصد واسطے لگے آ، اینوں کوئی اللہ پاک کامیابی دیوے تے اللہ دیاں مشکلاں پریشانیاں دور فرمائے، آسانیاں پیدا فرمائے۔ تے ٹھیک ہے مترو سنگیو، اج اسی جیہڑا جے نا ویڈیو دا آغاز کر چھڑیا جے۔ تے اج دھپ چڑھی ہے، پر جیہڑا نا نال ہوا وی ہے، ویسے سیک ہے صحیح ہے دھپ دا، پر نال ہوا وی چلدی پئی ہے، ٹھنڈا ٹھنڈا ماحول ہے۔ کیوں بٹ صاحب، اس طرح گرمی دا زور نہیں ہے۔ اور جدوں دی بارش ہوئی ہے نا پرسوں دی، ادوں دا جیہڑا نا ماشاءاللہ کل وی موسم ٹھیک سی، اج وی موسم ٹھیک ہے ماشاءاللہ۔ تے ایہہ اللہ پاک دے کرم نے، اک ادھی جمعرات یا جمعے نوں بارش ہو گئی نا اونج ہی، تے فیر عید آونی ہے بابا جی صحیح دبر۔ ہیں؟ بارش؟ چلو اللہ پاک کرم کرے، اس طرح اک دو بارشاں ہو گئیاں نا جمعے تک بابا جی، فیر عید تے جیہڑا نا چھوٹا، او کے کہندے نے، ایہہ چھوٹا چھوٹا گوشت، کالیاں مرچاں والا تے نال ٹکیاں۔ کیوں بٹ صاحب؟ بٹ صاحب آہدن فیر ٹکیاں دی میں لم کڈھ دینی ہے۔ ایہی گل ہے۔ آہدن تن دیہاڑے کم چک کے رکھنا صحیح میں۔ تے بابا جی جیہڑا جی نا مترو سنگیو، ہن جیہڑا دیہاڑے رہ گئے، تہانوں وی پتہ تھوڑے، اج کے دیہاڑا ہے، منڈے ہے۔ Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, پنج دن رہ گئے ٹوٹل عید نوں۔ تے جیہڑا جی نا عید دیاں تیاریاں شروع نیں۔ ہیں؟ او ہنیاں سٹارٹ ہے جی بٹ صاحب۔ او کے پئے کردے ہو، ایڈی واری لنگھ گیا ہے۔ اجے تے 12 گھنٹے پئے نیں ختم ہونے نوں۔ تے منڈے اج ماشاءاللہ، تے اج دا دن کڈھ دیو تے چار رہ جان گے، جے اج دا پاؤ تے پنج دن۔ تے باقی عید دیاں تیاریاں شروع جے، گہما گہمیاں جے۔ اسی وی چلے آں ہن ذرا بینک، تے اتھوں جا کے تھوڑے کھمنٹو کڈھانے نیں، کیونکہ عید دیاں کوئی 100 مسئلے مسائل پورے کرنے نیں، تے شاپنگ ساری کمپلیٹ ہونی چاہیدی ہے۔ تے جیہڑا نا بابا جی چلے آں کہ وی جیہڑا بینک جاواں گے، اس توں بعد فیر اسی پٹھے شٹھے لینے نیں، بکرے دے وی، ویہڑے دے وی، سارا سامان شا لینا، او اکٹھا کرنے آں۔ تے نال نال تہانوں اپڈیٹ دینے آں۔ اج انشاءاللہ تہانوں اپنے بکرے دی ویڈیو دکھاواں گے۔ بڑے سارے دوستاں ہے لینے دا ہائی جے، اس بعد تسی ولاگ بنایا ہی نہیں بکرے دا، تے انشاءاللہ او وی بناواں گے، اللہ پاک خیر کیتی۔ تسی ویڈیو دے نال جڑے رہو، بڑا مزہ آئے گا، بڑی انٹرسٹنگ ویڈیو بننے والی ہے، کیونکہ ساڈیاں ہو گئیاں جی عید دیاں تیاریاں شروع۔ لو you ہو گیا، لو you ہو گیا۔ تے چلنے آں بازار، دھپ نکلی ہے پر نکل چلنے آں۔ چلو اٹھو بٹ صاحب، چلیے۔ 2 hours later. لو جی ماشاءاللہ تکو، پٹھیاں والیاں دکاناں تے رش ہی رش لگ گیا جی، ہر پاسے پٹھے ہی پٹھے، پٹھے ہی پٹھے، کیونکہ دیہاڑے رہ گئے نیں ترے چار، ہر بندے نے جانور لے لیا، رشو رش کم ہو گیا۔ او ساڈے بٹ صاحب کھلوتے جے، تہانوں میں دکھانا زوم کر کے، ایہہ دیکھو، ایہہ دیکھو، او بٹ صاحب کھلوتے جے، تکدے جے۔ تے جناب، ایہہ تکو، ایہہ ساڈے بڑے ہی پیارے بندے نیں، لگے نیں کم دبو۔ کتھے جے؟ آؤ جی، آؤ جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ ذرا، آ جاؤ۔ جی، ساڈے کول مال دستیاب ہے، عید واسطے خصوصی رعایت کرنے آں اسی۔ واہ جی واہ۔ تے ایہہ بکرے نیں۔ کیہڑے؟ تے ساڈے کول ہر سال ہوندے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے انشاءاللہ کوئی ڈیفیکٹ والے نہیں ہوندے۔ ایہہ بکرے ساڈے کول ہوندے نیں، بچے ساڈے کول ہوندے نیں۔ کوئی ڈیمانڈ دسو نا۔ ایہدی ڈیمانڈ ہے 50,000۔ 50,000 روپے۔ ہور کیہڑا جے؟ خصوصی رعایت کر کے جی ہو جائے گی 46,000۔ 46,000۔ ہور کیہڑا جے؟ ہور وی ایہہ اک سرخ بکرا بنھیا، ساڈے کول بکرے 50، 60 سن۔ اچھا۔ اساں ویچ دتے۔ اچھا، اچھا۔ ساڈے کول چار پنج ہی بکرے ہے۔ اچھا، اچھا، اچھا۔ تے اللہ دے فضل و کرم نال بھا جی ساڈے کول ہر سال ہوندے نیں، اونج صدقے نیاز واسطے وی چاہیدے ہون۔ او وی لبھن گے۔ او وی لبھن گے۔ ماشاءاللہ۔ تے او وی بازار نالوں خصوصی رعایت ہوئے گی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انشاءاللہ اساں نواں نواں کم شروع کیتا ہے تے اسی بندے نوں نا خصوصی رعایت ماشاءاللہ، بکرا تکو جی۔ چیز بے ڈیفیکٹ ایہدے چ کوئی وی نہیں ہون لگا، انشاءاللہ چیز ہوئے گی۔ تے جے گھر جا کے وی یاد کرو گے چیز سانوں کسے بندے دتی ہے۔ ماشاءاللہ، ایہدی کے ڈیمانڈ جے؟ ایہدی بھا جی منگنے تے اسی 75,000 روپیہ، اینڈ 70,000 ہو جائے گی۔ تے منہ چ وی دوندا ہوئے گا۔ دوندا ہوئے گا۔ جی ہاں۔ لو جی، میلے لگ گئے جے، آ جاؤ فیصل صاحب تے یاسر صاحب دے چودھری چارہ رائیں تے آ جاؤ ڈھوک جمعے وچ۔ جی ہاں۔ موبائل نمبر بولو کوئی وی۔ Mobile number 0334 جی۔ 0 جی۔ 96 جی۔ 1876۔ نمبر تہانوں دے چھڑیا، جس بھرا نوں بکرے چاہیدے ہون، بکرے سوہنے ماشاءاللہ، جی ہاں۔ تے انہاں نال رابطہ کرو سرکار، تے تہانوں دستی دستی بکرے ملن گے، لو you ہو جائے گا انشاءاللہ۔ لو جی، فیصل صاحب ساڈے واسطے جیہڑے نا بھو پا رہے نیں، تے ایہہ بکرے تے ویہڑے شیہڑے سارے فیصل صاحب اونر نیں انہاں دے۔ کیوں فیصل صاحب؟ بندے آن تے محبت کرنی اے۔ ٹھیک ہو گیا، محبت کرن گے، لو you ہون گے۔ تے ایہہ ساڈے بٹ صاحب بیٹھے نیں سرکار۔ تے بابا جی، جیہڑا نا تک لو، رش پے گیا ایتھے چاریاں دا، ہر پاسے پٹھے ہی پٹھے، پٹھے ہی پٹھے، پٹھے ہی پٹھے، کیونکہ دیہاڑے رہ گئے تھوڑے، ہر انساناں نے لے لین تے ماحول VIP ہو گیا، رونقاں لگیاں بابا جی چودھری چارہ رائیں تے، ناں ہی میں بھل جانا بار بار، صحیح گل اے۔ تے جلدی جلدی آ جاؤ انہاں کول، جنہیں کوئی وچھا لینا، بکرے شکرے لینے، مناسب قیمت تے تہانوں لبھن گے۔ تک لو کڈا کڈا سوہنا بکرا بیٹھے ایتھے۔ میں نا جی کیا بات ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ رونقاں لگیاں، رونقاں لگیاں۔ ہاں۔ ہائے ہائے، پورا 2 کلو۔ واہ جی واہ۔ لو وپاری آ رہے نیں بابا جی، چیک ہو رہے نیں، سودے ہو رہے نیں، لائیو ٹیلی کاسٹ چل رہا ہے۔ واہ جی واہ، چیک لو جی، فیر نہ آکھیو دسیا نہیں تہانوں۔ پکا دوندا بھائی جی۔ چلو جی بٹ صاحب آ جاؤ، اسی سرکار چیزاں اپنیاں لے لئیاں تے ہن اسی چلنے آں، کیونکہ روحان نوں ٹائم رہ گیا تھوڑا۔ تے ٹھیک، او کنے جے پیسے ساڈے؟ تہاڈے نا مینوں پتہ ہی کوئی نہیں بل۔ 2 کلو بھو جے، 5 کلو پٹھے جے۔ پٹھے کدھر گئے؟ 2 hours later. الحمدللہ۔ لو میرے مترو، اسی آ گئے دکان تے۔ بڑی گرمی ہے باہر، لگدا انج ہی ہے کہ بھئی موسم جو ہے ٹھنڈا ہے، پر باہر روڈ تے نکلو نا تے بڑی گرمی ہے۔ تے بینک اسی ہو آئے آں، مال شال کڈھا لیاندا ہے، عید دیاں تیاریاں پوریاں زوراں وچ نیں۔ تے اس توں بعد باقی جیہڑا جے تہانوں چارہ شارہ لیا کے اسی بکرے نوں وی، ویہڑے نوں وی پا شا چھڈیا، الحمدللہ سارا کجھ اپڈیٹ کر دتی ہے انہاں نوں، اسی ریفریش کر دتا۔ ہن بولا پولا کھاندے رہسن، فیر دیہاڑی انشاءاللہ ہن تکاں گے، اللہ پاک خیر کیتی تے۔ تے اس توں بعد سرکار سیل لگ گئی جے، چودھری ارائیں چارہ، ارائیں چارہ ہاؤس جیہڑا جے نا ڈھوک جمعے دے وچ، موبائل نمبر انہاں تہانوں اپنا بول کے دس چھوڑیا۔ تے سیل لگ گئی جے، ویڈیو تسی آلریڈی دیکھ چکے ہو، سیل لگ گئی جے، فائدے چک لو، سستے داموں بکرے ویہڑے لے جاؤ آ کے چودھری ارائیں چارہ ہاؤس توں۔ تے سرکار میلے لٹ لو، فیر نہ آکھیو ماموں پاکستانی نے دسیا نہیں سی جے۔ تے ساریاں توں وڈی گل آ، آہدے اسی نواں بزنس شروع کیتا ہن۔ ہن اسی جیہڑا نا عید توں بعد وی کوئی صدقہ خیرات، کوئی عقیقہ شیقہ کرنا ہووے، اس دے سلسلے چ وی تہانوں بکرے اتھوں ملن گے انشاءاللہ۔ تہانوں منڈیاں وچ اگے پچھے جان دی ضرورت نہیں ہے، محلے وچوں تہانوں بکرے لبھن گے، ہر قیمت دا، ہر سائز دا بکرا۔ تے پہنچو، جلدی جلدی وزٹ کرو تے ارائیں چارہ ہاؤس تے۔ تے سرکار وچھا وی دیکھو جا کے، او آہدا جی 4,80,000 روپے ڈیمانڈ ہے تے فائنل اساں 3,80,000 دا دینا ہے وچھا۔ وچھا ہے سوہنا، خوبصورت ہے۔ تے باقی تسی آپے موقع تے جا کے دیکھ لو گے بھئی کے حساب کتاب ہے، جیہڑا وی جو ہے وا سسٹم سٹار سارا۔ تے جناب جلدی جلدی پہنچ جاؤ، فیر نہ آکھیو۔ میں تہاڈے واسطے تک لو نویاں نویاں چیزاں، نویں نویں ماحول لیا کے اپڈیٹ کردا رہنا کہ تہانوں ساریاں نوں جیہڑا نا دقت نہ ہووے، مشکل نہ ہووے، پریشانی نہ ہووے۔ تے باقی لین دین نصیباں مقدراں دی کھیڈ ہے، تسی آپے ہی جا کے باقی اتھے اندازہ لا لینا ہے بھئی کیہڑی چیز کنے دی ہے۔ ساڈا کم ہے تہاڈے اگے صرف جیہڑا نا پیش کر دینیاں چیزاں، اپڈیٹ کر کے لوڈ کر دینیاں کہ سرکار تسی پہنچ جاؤ فلانی جگہ۔ باقی ڈیلنگ جیہڑی ہے تساں خود کرنی ہے، چیز تساں خود ویکھنی ہے۔ فیر ماموں پاکستانی نہیں کہنا جی ایہہ چیز نہیں صحیح ہے، مہنگی ہے۔ میرا کم ہے صرف تہاڈے تک پہنچانا، سمجھ لگی جے؟ اگوں ڈیل کرنی، لینا، سودا کرنا، ویکھنا چیز کیسی ہے، ایہہ تساں خود دیکھ لینا ہے، کیونکہ ایہہ تہاڈا ظاہر ہے، جس نے چیز لینی ہے، اوہنے دیکھنا وی ایہدا کتنا مل ہے، چیز کتنے دی ہونی چاہیدی ہے، چیز کیسی ہے، ایہہ تساں آپے دیکھنا، جس کسے نے دیکھنا، ٹھیک ہے۔ میرا کم صرف تہاڈے تک جو ہے نا آگاہی پہنچا دینی جناب اعلیٰ۔ تے باقی جیہڑا جے تسی دیکھ لو گے انشاءاللہ جا کے اوتھے۔ تے سرکار عید دیاں تیاریاں شروع جے، تے ساڈی تے الحمدللہ تقریباً ساری شاپنگ شوپنگ یہ وہ ہر شے کمپلیٹ ہو گئی ہے عید دی۔ تے تسی وی سارے دوست سنگی بیلی دسو کہ بھئی جیہڑا نا تہاڈی وی تیاری کیسی جا رہی ہے، کدی کدی کمپلیٹ ہوئی ہے، کدی کدی اجے رہ گئی ہے۔ تے باقی جدی رہ گئی اللہ پاک انشاءاللہ انہاں دی وی کمپلیٹ ہو جان گیاں۔ تے بس ایہہ رونقاں خوشیاں دے میلے جے، پر میرا فیر اینڈ تے ایہی پیغام ہے کہ قربانی کردیاں وقت غریب لوکاں نوں اپنے آنڈھ گوانڈھ، اگے پچھے، عزیز و اقارب، رشتہ داراں وچ لازمی دیکھو۔ ایہہ نہیں کہ امیراں دے گھر ہی گوشت دیو، جتھوں آ رہیا اوتھے جا رہیا۔ غریباں دا ضرور خیال رکھو، جیہڑے پورا سال وچارے گوشت نوں ترسدے نیں، اک بوٹی نہیں کھاندے سرکار، تے پتہ لگے عید تے وی نہ انہاں نوں لبھے تے ایہہ فیر نو گڈ ہے۔ ضرور غریباں دا خیال رکھو۔ اللہ پاک تہاڈے جان مال وچ برکتاں عطا فرمائے۔ اینڈ تے پہلاں اک نعرہ ماراں گے، نہیں، نعرہ بعد چ مارنے آں۔ پہلاں جس جس بھین بھرا نے اجے تک میرے چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر دیو، کیونکہ اگوں جیہڑے آونے والے دیہاڑے رہ گئے نیں عید تک، بڑیاں مزے مزے دیاں انٹرسٹنگ ویڈیو آونے والیاں۔ تے بیل دا بٹن وی دبا دیو، ہر ویڈیو دی نوٹیفکیشن تہاڈے تک جلد توں جلد پہنچ سکے۔ تے اس ولاگ نوں اتھے ہی اینڈ کر دینے آں۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ۔ تے اینڈ تے فیر ایہہ نعرہ ماراں گے، پاکستان زندہ باد۔ Love you.